لیاقت قائم خانی دے خزانیاں چوں رقماں انج برآمد ہو رہیاں نیں جیویں قارون مرن لگیاں اپنا سارا کجھ ایسے نوں دے گیا سی۔ گل ایہہ نہیں کہ لیاقت قائم خانی توں 10 ارب توں ودھ دے اثاثے برآمد ہوئے تے ہالے ہور بہت کجھ نکلن والا اے۔ سوال ایہہ ہے کہ پچھلے 30 ورھیاں توں جیہڑی لٹ مار ایس بدبخت نے مچائی رکھی، اوہ کسے نوں نظر کیوں نہیں آئی؟ سیاسی جماعتاں دے ایس فرنٹ مین کول اوہ کیہڑی گدڑ سنگھی سی کہ ہر حکمران دے نیڑے وی ہویا تے تمغے وی لیندا رہیا؟ ایہدے توں ودھ نیب سمیت اوہ ادارے مشکوک نیں جنہاں اجیہے حرام خوراں دا مکو ٹھپنا سی، پر ایہہ ساریاں کتیاں چوراں نال رلیاں رہیاں تے لٹ مار دا سلسلہ جاری رہیا۔ ایہہ سب وی اونے ہی گناہگار نیں جنا کہ لیاقت قائم خانی۔ ہن جد عمران خان ہوراں احتساب دا نعرہ لایا اے تے فیر اجیہے بدبختاں تے ایہناں نال رلیاں کتیاں دی لتر پریڈ چنگی طرح ہونی چاہیدی اے، تاں جے آئندہ کسے نوں ملکی دولت انج لٹن دی جرأت نہ ہووے۔